لو ہاں جی، چیک کرو، دھپ تسی چیک کرو، کس طرح سوہنی ہے جی۔ تے سورج دیکھو تسی، پوری آب و تاب تے آ بابا جی، اوئے ہوئے۔ تے دھپ بڑی تیز ہے۔ اسی چلنے آں سردار ہوناں کول۔ پہلاں کرنے آں ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ جی، ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹو گے، اپنی دعاؤں میں مجھے بھی یاد رکھا کریں۔ اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کی نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکیا ہے تے اسی پہنچ آئے آں، حسنین بھائی کول پہنچ آئے آں۔ تے انہاں نال سانوں اج بڑا ضروری کم ہے۔ تے باقی جیہڑا نا تہانوں دسنے آں کہ انہاں نال کم کیا ہے۔ تکو بیٹھے نے آرام سکون نال، چل کر رہے نے سردار ہونی۔ تے سردار ہونی بیٹھے نے، تک لو رش پیا، بچے چیز شیز لے رہے نے۔ تے چیز شیز لے لون تے فیر جو ہے نا اسی سردار ہوراں کول پچھنے آں کہ بابا جی بھئی چکر کی ہے، بھئی سانوں کیوں بلایا نے، کے وجہ وے۔ تے سردار ہوراں کول پچھنے آں، سردار ہونی فارغ ہو لین ذرا۔ تے فیر پچھنے آں سردار جی بھئی سانوں کیوں بلایا جے سویرے سویرے گرمی چ، اسی دکان تے چلے ساں۔ تے باقی دیکھنے آں سردار ہونی کے کہندے نے۔ نوٹ گن رہے نے سردار ہونی، ہر ٹائم نوٹاں چ بیٹھے رہندے نے۔ ہیں سردار جی، ہر ٹائم نوٹاں چ بیٹھے رہندے ہو۔ تے لو جی، سردار ہونی نوٹ شوٹ گن بیٹھے نے، ربڑ لا رہے۔ سردار جی، ہن دسو، سویرے سویرے گرمی چ مینوں کیوں بلایا جے، کے وجہ ہوئی ہے؟ او بھائی جان، میرے ندیم بھائی، ماموں پاکستانی، تہانوں اس واسطے بلایا وے بھئی تہاڈے پسینے چھٹے نے اس ٹائم بہت زیادہ۔ روز تہاڈے پسینے چھٹے ہوندے نے، ایوں ایوں کردے ہوندے ہو، پرندیاں وچ جا کے ایوں ایوں۔ اسی کہہ رہے ساں، مر تے جانا ہے۔ ایہہ گل ہے۔ چل کر کے مرو۔ اچھا۔ جی، اساں دا پروگرام بن گیا ہے سکردو، ناران کاغان، چائنا بارڈر دا۔ ماشاءاللہ۔ تے اس واسطے تہانوں بلایا سی بھئی اس گرمی توں جان چھڑاؤ ہفتہ اک، تے پیسے خرچو، چل ماحول کرو تے ساڈے نال چلو ناران کاغان، چائنا بارڈر۔ اوئے ہوئے ہوئے۔ جنت، جنت وچ، جنت۔ ایہہ تے گل جو جی ایہہ سردار ہوراں نے بڑی ودھیا کہہ چھوڑی ہے، پر سردار ہوراں نوں میں دسیا بڑی دفعہ کہ بڑے مسئلے مسائل نے میرے، پر سردار ہونی جیہڑا نا بابا جی مینوں بار بار او مسئلے مسائل اتھے ہی رہ جانے نے دنیا تے۔ اچھا۔ ایہہ دنیا تے رہ جانے نے۔ ایہہ دنیا تے رہ جانے۔ او وڈے کہہ گئے نے، چل کرو، دوستاں نال پھرن ٹرن جایا کرو، جیب ڈھلی کریا کرو۔ تے جیب سانوں پتہ ہے تسی ڈھلی اچھی کردے ہو، پر جیہڑا نا طوطیاں نوں کوئی تھوڑا جیہا سمجھاؤ، کوئی ڈیوٹی بندے دی لاؤ تے چلو ساڈے نال، تاں تہانوں بلایا ہے اتنی گرمی چ وی، ساڈے نال چلو۔ چل کرو۔ چل کرو چل کے۔ اوتھے فروٹ کھائیے تازے تازے لاہ کے، اے آبشاراں وچ نہائیے، چل ماحول تے مٹھے چول۔ لو جی، سنیا تسی سردار ہوناں دیاں گلاں کہ بھئی سردار ہونی آہندے نے کہ بھئی چلو، گل تے انہاں نے بڑی مزے دی اور اچھی کیتی ہے۔ تے جانا کدوں ہے سردار جی؟ اسی چلے جے انشاءاللہ جمعرات نوں رات 2 وجے اسی جہلم توں کوچ کر جاں گے۔ جمعرات نوں راتی 2 وجے؟ جمعراتی راتی 2 وجے جانا اساں تے جمعے والے دن، اگلے جمعے والے دن واپس آونا، 7 دیہاڑیاں بعد۔ 7 دیہاڑے دکان کلوز۔ او تہاڈی نویں خبر وی سن لو۔ 7 دیہاڑے دکان کلوز۔ سردار کریانہ سٹور بند ہوئے گی۔ بند ہوئے گی۔ تے لو جی، سردار ہوناں نے جیہڑا نا مینوں اج سویرے سویرے شاک کر چھوڑیا۔ جگہ تے بڑیاں اچھیاں دسیاں نے انہاں نے بابا جی، پر ہن ذہن بنانے آں۔ دکان تکو، پسینے آ، پسینے چیک کرو کس طرح آندے نے۔ اسے واسطے تے اسی تہانوں بلایا، تہاڈے پسینے تک کے۔ تے باقی ہن اسی سوچنے آں، سردار جی دے متعلق سوچنے آں۔ جانا کتھے کتھے ہے؟ سکردو؟ سکردو، چائنا بارڈر، ہنزہ، ناران کاغان۔ اوئے ہوئے۔ سارے تہانوں اوتھے پوائنٹ دکھاں گے۔ سارا چل دکھاؤ گے۔ سارا چل۔ 11-12 بندے جا رہے آں اسی۔ اتھوں بکسا کرایا تے ارقم بھائی ساڈے جیہڑے نیں، او ٹورسٹ ہن، ساڈے ڈرائیور وی ہن، ساڈے بھرا وی ہن، او سانوں لے کے جا رہے ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ساڈے اندر وی کر رہے ہن۔ چلو، دیکھنے آں کہ بھئی جے نا کل ارقم صاحب آئے سن ساڈے کول، انہاں نے سانوں بڑا گائیڈ کیتا ہے۔ تے ایہدا مطلب تہانوں ہی لے کے جا رہے نے۔ یا، سانوں لے کے۔ تے باقی دیکھنے آں جی، ہن ذہن کوئی پلان بنانے آں، کوئی ساری سیٹنگ کرنے آں، تے فیر انشاءاللہ تعالیٰ سردار ہوناں دسنے آں، ایہہ تے ٹائم ہے، وچ دیہاڑے ہن۔ چلو، اللہ پاک خیر۔ تے پلان تے بنا۔ اک ہور تہاڈے کولوں، بھراواں کولوں سجیشن لینی سی بھئی ساڈے ایہہ نال حویلی ہے۔ اچھا۔ اتھے بندے پرسوں چوتھ جیہڑے نا باربیکیو کردے کردے نا ڈر گئے۔ اچھا۔ آہندے نے چنڈاں پیاں، چڑیلاں آ گئیاں وائٹ کپڑیاں چ تے ایہہ وہ۔ تہاڈے بھراواں کولوں پچھنا ہے بھئی ایہہ گل سچی ہے یا ایویں مار مار ہن؟ ایہہ کمنٹس سانوں دسنا ہے۔ بندے بہت پریشان ہن محلے دے۔ ایہہ وی سانوں ذرا گائیڈ کرنا ہے تے نیکسٹ ویڈیو تہانوں ایہدے مطابق انشاءاللہ ماموں پاکستانی بنا کے پوری تفصیل تہانوں دساں گے وی کی ہویا اے۔ اوکے کرو۔ کہ وی بندے کہندے نیں کہ وی ایتھے راتی چٹے کپڑیاں وچ چڑیلاں آئیاں؟ چڑیلاں آئیاں نیں۔ اوہناں نے راتی 12 وجے، زوال دا جیہڑا ٹائم ہوندا اے۔ سن لو۔ تے راتی 12 وجے باربیکیو کر رہے سن۔ آہدے نیں جی موٹے گوشت تے چڑیلاں آئیاں نیں تے سانوں وی 10 سال ایتھے ہو گئے نیں، سانوں تاں کوئی چڑیل نظر نہیں آئی۔ تے میں کہیا چلو اپنے بھراواں کولوں پچھیے، کمنٹ سانوں دسیو وی چڑیلاں ہوندیاں نیں یا نہیں ہوندیاں۔ جناں دا سانوں پتہ اے، جن ہوندے نیں، بھوتنے ہوندے نیں، چڑیلاں دا وجود تے کوئی نہیں ہوندا۔ بہرحال تسی دسو، ساڈے وڈے وڈیرے انکل جیہڑے نیں، بزرگ نیں، اوہ سانوں دسن وی ایہہ گل سچی اے یا ایویں ای اے۔ لو جی، ایہہ نواں انکشاف سردار ہوناں نے پیدا کر چھڑیا۔ ایہہ نال حویلی اے بالکل، ہیں جو؟ جی ہاں، جی ہاں۔ کہو نا حویلی دا۔ ایہہ نال حویلی اے، تہانوں وزٹ کرانا میں تھوڑا جیہا۔ تے دیکھو سردار، ایہہ جے حویلی۔ کنڈی کھول لوو۔ ایہہ حویلی جے جتھے سردار ہوناں نے آہدن جی جن کوں جتھے اسی ویہڑا بنھی رکھیا اے۔ تے اوہنوں چکسی نا۔ آہدن جی اس حویلی چ بچے لگے سن راتی، اوہ کے کرن لگے سن جی، باربیکیو کر رہے سن۔ کتنے وجے نال؟ راتی 12 وجے۔ راتی 12 وجے نال بچے لگے سن باربیکیو کرن۔ تے آہدن کہ چڑیلاں آ گئیاں اچانک۔ چڑیلاں آ گئیاں، لائٹاں بند ہو گئیاں نیں، اک چنڈاں پئیاں نیں منڈیاں نوں، منڈے کمبن لگ پئے نیں، منڈے نس گئے سن۔ او لو جی۔ تے مڑ اوہ منڈیاں نوں آکھو وی نہ وی ساڈے کول لکھ روپے لے لو تے حویلی چ آ جاؤ، تے حویلی چ نہیں آ رہے۔ حویلی چ نہیں آ رہے؟ نہیں حویلی چ آ رہے۔ اتنے کی ڈر گئے نیں۔ اوئے ہوئے، نہیں، ڈر تاں جاندا، جے حقیقتاً گل اے تے فیر تاں بندہ ڈر جاندا سردار جی۔ تے سوچو، ایتھے دن دیہاڑے تہاڈے کول ایسا کوئی واقعہ، تسی تاں وی ڈر جاؤ گے۔ جی ہاں، بالکل۔ تے اوہ تے رات دے 12 پئے کہندے او۔ ایہی گل اے۔ باقی تسی سارے وی دسو جی کہ واقعی اس گل دے وچ کتنی سچائی اے، گل واقعی صحیح ہو سکدی اے، نہیں ہو سکدی۔ کمنٹس کرو، سردار ہونی آہدے کمنٹس کر کے دسو۔ دسو۔ کیونکہ ہر بندہ ویڈیو تکدا اے، ہر بندے کول نالج اے اپنا اپنا۔ بالکل۔ تسی کی کہندے او اس متعلق؟ تے باقی جیہڑا جے سردار ہوناں نے تے بڑی دردناک گل سنائی اے۔ تے باقی دوئی گل جیہڑی سنائی نے ٹیوب والی، اوہدے متعلق کچھ سوچنے آں دکان تے چل کے، تے فیر سردار ہوناں نوں کوئی مشورہ دینے آں۔ ہیں سردار جی؟ جی، جی، بالکل۔ اسی آہنا چلو۔ ہیں؟ اسی آہنا چلو۔ انشاءاللہ تعالیٰ اللہ خیر کیتی تے کوئی ذہن بنانے آں۔ جی، جی۔ تے باقی اللہ پاک خیر کرے گا۔ Love you. تسی سارے وی، تسی سارے وی۔ ایہناں نوں وی لے چلیے۔ ناران کاغان سکردو پہنچ جاؤ۔ پہنچ جاؤ، اوتھے ماموں پاکستان اے، ملاقات وی ہوئے گی تہاڈی۔ تے اک بندہ نہیں جا سکدا، اوہ توں اے، توں۔ توں نہ جا سکدا، توں ایتھے ای رہنا اے ڈھوک جمعے چ۔ ایہہ کیہڑا بندہ جے؟ قبرستان توں اگے توں ٹپنا نہیں۔ اوئے کیہڑا جے؟ توں ایتھے ای رہنا اے۔ اوہ جنوں آکھیا اوہ سمجھ گیا۔ او اللہ۔ سمجھ گیا؟ آ۔ لو جی، ایہہ نواں فتویٰ لا چھڑیا نے میرے چینل تے۔ آہدے توں نہیں جا سکدا، باقی سارے جا سکدے نیں۔ سردار جی، مینوں تے نہ پیا دے۔ نہیں، نہیں، تہانوں نہیں، جنوں آکھیا اوہ سمجھ جائے گا۔ اچھا، آہدے جنوں آکھیا اوہ سمجھ جائے گا۔ تے باقی دیکھنے سردار ہوناں دی گل چ کتنی سچائی اے۔ تے لو you ہو گیا، تسی سارے کمنٹس کرو سارے کہ وی ماموں پاکستانی نوں وی جانا چاہیدا اس ٹور اپر یا نہیں جانا چاہیدا۔ باقی تہانوں مسئلے مسائل سارے دسنے آں چل کے دکان تے۔ لو you ہو گیا، ویڈیو دے نال جڑے رہو، بڑی مزے دی اور جی انٹرسٹنگ ویڈیو ہوئے گی۔ تے انشاءاللہ تعالیٰ اسی ہن سردار ہوناں کول چیزاں لے لئیے، کوئی اجازت لے لئیے۔ تے لو you ہو گیا سردار جی، تہانوں دوبارہ ملنے آں فیر بریک توں بعد، تھوڑے جیہے وقفے توں بعد۔ اوکے کرو جی۔ A few moments later. لو جی، اسی پہنچ آئے آں دکان دے اپر۔ شیخ صاحب ساڈے بیٹھے نیں تے جیہڑے ٹور دیاں تہانوں میں گلاں دسیاں سن نا سردار ہوناں دی دکان تے، کہ وی سردار ہوناں نے سانوں بلایا سویرے سویرے کہ آؤ جناب، تہانوں ہنزہ تے پتہ نہیں سکردو تے پتہ نہیں تہانوں اوتھے چائنا بارڈر لے کے چلے آں۔ ایہہ اس سارے ٹور دے جیہڑے اونر نیں نا، جیہڑے سمجھ لو کہ جیہڑے ٹور کرا رہے نیں، ایہہ بھائی ہونی نے ڈرائیور وی نیں تے نال سمجھو اوہ کی کہندے نیں اوہنوں؟ ٹورسٹ وی۔ ٹورسٹ وی جنوں کہندے نیں، بندے نوں گائیڈ کردے نیں۔ ایہہ سارے حضرت صاحب اوہ بیٹھے نیں۔ یا آہدے نیں ٹور گائیڈ، ٹور آپریٹر۔ ہاں، ایہہ سر سارا کجھ نیں، سمجھ لگی جے۔ تے ایہہ ساڈے بٹ صاحب بیٹھے نیں، بٹ صاحب وی آہدے نیں گرمی بڑی اے، ٹور کرنا چاہیدا۔ کی کہندے او جی؟ ہیں؟ لو جی، بٹ صاحب نہیں مندے پئے ہن، باقی تکنے آں، اللہ پاک خیر کرے۔ تے شیخ صاحب، تسی کی کہندے او ایہدے متعلق کہ وی واقعی ایہہ ٹور چ چس آوے گی کوئی نہ آوے گی؟ بھائی جان، ٹور چ اتنی کو چس آندی اے، ٹھیک اے، کہ تساں نوں نا اک وار تساں جاؤ گے نا زندگی چ، تے تساں دوئی وار آکھو گے اسی پیسے جوڑیے تے سال بعد فیر جانا اے۔ اچھا۔ اتنا مزے دا علاقہ اے، ٹھیک اے۔ فروٹ لگے نیں، ہر قسم the fruit لگے آ، ہر قسم دے اوتھے وادیاں نیں، ٹھنڈ اے۔ اچھا۔ ٹھیک اے۔ تے ایتھے تک لو کتنی گرمی پے رہی اے۔ ایہی گل اے۔ تے اللہ تعالیٰ دی قدرت تکو، اچھے 7 گھنٹے، 8 گھنٹے بعد جا کے تکو تے برفاں پئیاں۔ نہیں، واقعی اوتھے لوک انجوائے کردے نیں، تسی تے بڑا ایکسپیرینس اے تہاڈا۔ بھائی جی، لوک انجوائے اس طرح کردے نیں کہ ایہہ رات میں اک بندے نال لگیا سی گل کرن، اوہناں واپس آؤنا سی تے اوہ آہدے نیں بئی اوہناں نے اجے واپسی دی ٹکٹ ای نہیں کران لگے، یعنی اوہناں دا ٹور سی 6 دن دا، اوہناں نوں 8 دن ہو گئے نیں، اوہ آہدے نیں اجے وی اسی رہنا وے۔ نہ جی۔ تسی حساب لاؤ۔ ایہدا مطلب چس اے۔ ویڈیو تکن والیو، تساں وی مہربانی کرو، گھروں نکلو، انجوائے کرو، پھرو ٹرو، سکردو، ہنزہ جاؤ، ایہہ سارے علاقے تک کے آؤ۔ کیہڑا کیہڑا علاقہ صحیح اے؟ بھائی جان، سارے علاقیاں دی اپنی خوبصورتی ہے۔ اچھا، سارے ٹھنڈ، ٹھنڈ ساریاں پاسے ہے۔ ٹھنڈ تے ادھر ہے وے، ٹھیک ہے۔ چلاس ٹھنڈ کونی ہوندی، اوتھے گرمی ہوندی ہے۔ کیونکہ باقی رہی گل ہنزہ سکردو دی، تے ہنزہ وی اللہ تعالیٰ دی جنت ہے۔ اچھا۔ سکردو وی اللہ تعالیٰ دی جنت ہے۔ فیری میڈوز ہے، اوہ تے رب تعالیٰ نے سامنے آ کے دس دتا نا وی دیکھو دنیا چ میں ایہہ جنت سٹی۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ تے تساں سارا جاؤ تے انشاءاللہ جا کے تکو ادھر سارا کے صورتحال ہے، کے ماحول ہے۔ تے جیہڑے انشاءاللہ جان گے، انہاں نوں آ کے پچھیے واپس آ کے وی تہانوں دسو کیسا فیل ہویا وے، انہاں کول تساں انٹرویو لینا وے۔ ٹھیک ہو گیا۔ تہانوں لگسی پتہ وی، دسن گے وی بھائی جی ساڈا تے دل ہی نہیں سی کردا آن دا۔ ٹیمپریچر وی دسنا پھر نال۔ ٹیمپریچر دی بھائی جان صورتحال ایہہ وے وی ایتھے ٹیمپریچر 50 پہ جاندا وے۔ جی۔ ٹھیک ہے۔ اوتھے مائنس دے وچ 7، 8، 10، 15 مائنس ہے۔ اللہ اکبر۔ ٹھیک ہے، پاکستان ہی ہے نا۔ تک لیے نا بندے جاون تہاڈی ویڈیو تک کے تے آکھن شیخ صاحب۔ بھائی جان، میری ویڈیو تک کے جیہڑا جائے گا تے جیہڑا میرے نال جائے گا، میں اوہنوں بھائی تہاڈے تھرو انہاں نوں ڈسکاؤنٹ وی دیاں گا۔ موبائل نمبر سینڈ کرو اپنا وی۔ ٹھیک ہے، میرا موبائل نمبر ہے 0333 588 3818۔ ٹھیک ہے۔ لو جی، تے ناں انہاں دا شیخ ارقم صاحب ہے۔ ٹھیک ہے، کوسٹر چاہیدی ہووے، گرینڈ کیبن چاہیدا ہووے، جس قسم دا مرضی ٹرپ ہووے، بھرا تہاڈا کرائے گا تے تہاڈے تھرو ڈسکاؤنٹ وی دیاں گا۔ ٹھیک ہو گیا، جتھے کہن گے لے کے جاں۔ ٹھیک ہو گیا جی۔ تے باقی تساں شیخ صاحب دیاں گلاں سن لیاں انہاں دی زبانی، تے امید کرنا کہ تہانوں جیہڑا، کیونکہ ویڈیو بہت لمبی ہو جائے گی، تے جس جس نے ٹور کرنا شیخ صاحب نال رابطہ کرو، موبائل نمبر دے چھڑیا۔ تے اسی وی ہن پلان بنانے آں، کیونکہ ڈرائیور صاحب وی ساڈے کول موجود نیں، ادھر حسنین بھائی نے، سردار ہوراں نے وی رپڑ پایا ہے۔ تے دیکھنے آں جے ساڈا پلان بندا ہے تے فیر تہانوں دسنے آں انشاءاللہ۔ کوشش کرنے آں، ہن اسی سارے بیٹھے آں، ذہن لڑاواں گے وی کے کیتا جائے۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے آں، اسی نیک دعا کے ساتھ، اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ سب کو اپنے ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ آمین۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا۔ تے کمنٹس کرو، جانا چاہیدا یا نہیں جانا چاہیدا۔ لو you to کرو، اوکے کرو۔